آئیے جناب عالم میرے تے تیرے کریم آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے صحابی جناب حضرت عبداللہ بن جاش آپ فرماندے نے جناب دعا کرو پھر میں آمین آکھاں آخر کار ہویا کیے جناب سعد نے دعا کی تھی یا اللہ آج کسے تگڑے کافر نال میرا واسطہ پایا تے لڑدیاں میں ان دی گردن کٹ دیاں انہوں مار کے ان دے سامان حرب تے مثلا ان دی زراعت تے تلوار تے ان دی سواری تے قبضہ کرا واپس مدینے جاواں غازی بن کے جاؤں حضرت عبداللہ کہنے نے آمین یا اللہ میرے دوستی دعا قبول فرما ہونا اپنی باری آئی کہنے نے تسی بھی ہیں آمین کہنی ہے انہاں کہا جی منگو دعا کی مانگ رہے نے سنو باٹھیاں والے آؤ محمد عربی دے فقیرو ہاتھ اٹھا کے التجا کر دینے والا میرا بھی کسی تگڑے کافر نال واسطہ پوئے ہو تے لڑدیاں کافر میری گردن کٹ دے میں شہید ہو جاؤں پھر وہ کافر چپ نہ کرے سواری تو آوے اتر کے میرا نک کٹ دے ویا پھر آ کے میری آنکھاں کٹ دے ویا پھر میرے کن کٹ دے ویا میرے ہونٹ کٹ دے ویا میرے ہاتھ پیر کٹ دے ویا یا اللہ حشر دے دن جدو لوگ قبروں وچوں نکلا میں بھی نکلا قبر وچوں اس حال وچ نکلا میرا نک نال لاوے اکھاں نال لاوڑ ہاتھ پیر نال لاوڑ حساب دیوڑ میں میدان معاشر دے اندر یا اللہ تو ساری دنیا کے میرے تو سوال کرے او عبداللہ تیرا نک کتے تیرے کن کتے تیری اکھاں کتے تے میں سارے جہان گیا کھاں یا اللہ تو سب کچھ دیتا سیا مگر میں دے آیا فی حبک و فی حب رسول کا تیری محبت دے آیا تیرے نبی دی محبت دے آیا تے یا اللہ تو پوری دنیا دے کے پورے اہل محشر دے کے میری گواہی دے کہ میرا بندہ سچ کہہ رہا ہے میرا بندہ سچ کہہ رہا ہے او مسلمانوں حضرت عبداللہ کہنے لے میدان معاشر وچ بھی نک نال نہ ہوئے تے تو پوچھے ربا میں آکھا میں تیرے نا تے قربان کر آیا ساڑھے کادے نک نے جڑے صحابی رسول دے نک نالوں بھی اچھے آ گئے کادے نک نے جڑے صحابہ دی عربت نالوں بھی اچھے آ گئے انہاں اپنے اکھاں کٹا کے نک کن کٹا کے ہاتھ پہر کٹا کے دنیا نو درس دیتا محبت نو کہنے لے کہ جے کر یار دے نام دا ملے تانا جھولے پالئے تھل سٹیے نا جے کر یار دے نام دی ملے سوئی جھوٹا لے پیشا ہٹیے نا لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک